نے مکہ وچوں کسے کیا ساڈے وڈے اگر یہ منظر دیکھ لیندے کہ کالے رنگ دا نوکر غلام جڑا ہے وہ کعبے دی چھت تے کھڑا ہے، منظر دیکھ کے کوڑ تو مر جانا سی انہوں نے۔ تے پھر میرے کریم آقا دی ذات ہی تے ہے جڑی ماڑیاں نو بھی جناب اعلیٰ عزتاں دے بنا لی۔ حضور جدو تشریف لے آئے کسرا دے محل دے 14 کنگرے گرے، علماء تو تسی سنیا کیوں بھئی اے تے اسی پڑھے آئے تے سنے آئے جدو حضور آئے ظالم بادشاہاں دے محل دے کنگرے گرے، اے ایسا کتے نہیں پڑھے آئے جدو حضور آئے کسے غریب دی جھونپڑی گری، کسے ماڑے دا کچا گھر گرے آئے۔ میرے کریم آقا ماڑیاں نو ٹھان آئے، میرے کریم آقا ماڑیاں دے کماون آئے۔ اسے واسطے تے ایک درویش بولے آؤ نیویں آندہ پر ہونا اے ساڈا نبی، کوٹھے آتے چڑھے دیکھ دے رہ گئے، گود چکیا حلیمہ نے سرکار رو، جنیاں راہ بڑے دیکھ دے رہ گئے، دیوے ادا پر ہونا اے ساڈا نبی، تاجدار ختم نبوت۔ میں تو پہلے بھی کئی باری بیان کر چکے ہیں، تفصیل تے نہیں، میں اشارے کی نال دو چار گلاں اور تواڈے نال کراں گا، تھکے تے کوئی نہیں کہ جیندی عزت اس معاشرے چ ہے صدقہ حضور دا ہی ہے۔ اگر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کوئی غلام یہ سمجھدا ہے کہ میرے پیو دادے دی وجہ تو میری ویلیو ہے تے او ذرا ہوشش باہر آ جائے، ہوشش آئے بے ہوشی تو باہر آ جائے، انہوں اسی دسنا چاہنے ہیں تے جناب دے پیو دادے نو عزت حضور دی وجہ تو ملی۔ وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ، عزت اللہ واسطے، اللہ دے رسول واسطے تے عزت ایمان علیہ واسطے۔ توجہ ہے آج کوئی ماں دی قدر کرے اس نبی دی وجہ تو جنہیں فرمایا الجنت تحت اقدام الامہات، جنت ماں دے قدمان دے تھلے، آج کوئی دھیاں دی قدر کرے صدقہ میرے نبی دا، جنہیں فرمایا جنہیں دو بیٹیاں یا دو بھیڑاں دی پرورش کی تھی، جس ویلے جناب بڑیاں ہو گئیاں بالغ ہو گئیاں، اس ویلے انہاں دا نکاح کر دیتا، حضور نے فرمایا جنہیں دو انگلیاں جڑیاں نے میرے کندھے نال کندھا جوڑ کے جنت داخل ہوئے گا۔ دھیاں دی عشتہ انہاں دی وجہ تو، جناب اعلیٰ بیویاں دی قدر میرے مصطفیٰ دی وجہ تو، بھائیاں دی قدر حضور دی وجہ تو، ماڑیاں دی قدر رسول اللہ دی وجہ تو، مزدوراں دی قدر حضور دی وجہ تو، کہ میرے نبی نے فرمایا ایت الاجیر اجرہو قبل ان یجف عرقہو، مزدور دی مزدوری پسینہ سکھن تو پہلے دے دیا کر۔ تاجر دی عزت میرے نبی دی وجہ تو، جنہیں فرمایا ایماندار تاجر قیامت علیہ دن نبیاں نال اٹھایا جائے گا۔ اے علماء دی قدر حضور دی وجہ تو، آقا نے فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ، تو آڑے وچو چنگا ہوئے جڑا قرآن پڑھے تے لوگاں نو پڑھا ہے، لہذا جس دے صدقے عزت ملے چاہیے دائیوں دی عزت تے پہرا بھی دیتا جائے۔ دھیاں تے باعث ذلت ہوندیاں سن لوگاں واسطے، بیٹیاں تے جمدیاں مار دیتیاں جاندیاں سن۔ میں لمبے واقعے دی جانب نہیں جا رہا، میں دارمی دی اور روایت پیش کر رہا ہوں۔ جناب اعلیٰ جنہیں اندر ہے کہ میرے رحمت للعالمین کریم نبی آپ کو ایک صحابی آکے عرض کردہ یا رسول اللہ، اسی زمانہ جاہلیت دے اندر بتان دی پوجا کرنا لے، اسی زمانہ جاہلیت دے اندر برے افعال دے مرتکب ہونا لے، کیا ایسا ہو سکتا ہے اسی توبہ کریے تے اللہ توبہ قبول فرما۔ میرے آقا نے فرمایا تسی کی کیتا ہے؟ انہیں کہانی سنائی یا رسول اللہ میری ایک بیٹی سی، جس ویلے میں آندہ سان دروازہ کھول دی سی، میں نو ایک کے بڑی خوش ہون دی سی، بڑی میری تابعداری کر دی سی۔ یا رسول اللہ ایک دن میں انہوں گھر دے سامنے باہر کنواں سی، پانی دے کنویں تے لے گیا دھوکے نال،
انہوں پانی والی اشارہ کر کے جناب اعلیٰ دیکھن دے ہوتے آکھیا او ویک جدو دیکھیا انہیں میں دھکا مار دیتا یا رسول اللہ میری بیٹی پانی ہے جس ویلے انہیں آخری واری غوطہ کھا کے آواز دیتی ان دی آخری آواز سی یا ابتا ہو ہائے میرے ابا میں تیری بیٹی یا انہا ترجمہ سمجھ لو مفہوم آنا کہ ہائے ابا میں ڈوب گئی یا ابتا ہو ہائے میرے باپ جس ویلے اس بچی نے آواز دیتی باپ اپنی بیٹی دی کہانی سنا رہے ہو رسول اللہ اتنا روئے میرے کریم آقا دی داڑھی مبارک ہجوان دے نال تر ہو گئی حضور فرماتے نے ایک باری پھر سنا تیری بیٹی نے کیا کیا کہنا یا رسول اللہ جس ویلے میں بیٹی نو دھکا مارے آؤ میری بیٹی پانی اج گوتا کھانے آؤ آخری واری انہیں میں نو جو آواز دیتی اس تو بعد ان دی کوئی آواز نہیں آئی انہیں میں نو کیا یا بتاؤ ہائے میرے باپ میاں محمد بخش رحمت اللہ علیہ آپ دا کلم اٹھیا بابا فرمانا دھیاں لئی پردیس و باپ تے پترہ لے جا گیرہ چپ رہا تے کچھ نہ کہنا اے دھیاں دیا تقدیرہ جس لئے انہیں پھر کہانی سنائی صحابہ نے کیا اس بندے نو یارا تو حضور روا دیتا چنگا نہیں کیتا تو سرکار نو تکلیف پہنچائی میرے پاک نبی نے فرمایا انہیں جو کیتا ہو دس آئے پھر میرے کریم نبی نے ارشاد فرمایا اور تو بعد بیٹیاں نماری اس موقع دے میرے نبی نے حدیث ارشاد فرمائی میرے پاک نبی نے فرمایا کہ جنہوں اللہ نے دو بیٹیاں یا دو بہنہ دیتیاں انہیں ان دی پرورش کی تھی جنت کلہ نہیں جائے گا میرے کندھیان الکندھا ملا کے جنت جو داخل ہو جائے گا اسی یہی کہنا چاہنے ہیں یارا انہاں دے صدقے تے ماما دی عزت ہے انہاں دے صدقے بہنہ دی عزت ہے جنہیں صدقے سارا کچھ ملے آئے جدوں ان دے خلاف فلمہ بڑھائیاں جاون ان دے خاکے بڑھائے جاون ان دی ختم نبوت تے ڈاکہ مارے آ جائے اس ویلے پھر بہانے نہیں بڑھائی دے کہ میں بزی ہوں میں مصروف ہوں یہ مولویوں کا کام ہے اس ویلے میدان کھڑے ہو کے لبیک دا نعرہ لا کے دسیدہ ہے کروں تیرے نام پہ جان فدا نہ بس ایک جان دو جہاں فدا دو جہاں سے بھی نہیں جی بھرا کروں کیا کروڑوں جہاں نہیں کروں تیرے نام پہ جان فدا تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک تاجدار ختم نبوت بس اتنی ساڑھی گزارش کہ حضور دی عزت تے پہرے دار بڑھو عمر بن لیس کوئی اچھے کردار دا بادشاہ نہیں سی گناہگار بندہ سی لیکن جدو مرے آتے ہوندے مرن تو بعد کسی خوابت دیکھے آتے پوچھا ہاں بھئی تیرے نال اللہ نے کی سلوک کیتا کہنا یارا ایک دن میں کھڑا سا پہاڑ تے میرا لشکر وادی اچ داخل ہویا ادھر بھی پہاڑ ادھر بھی پہاڑ تے درمیان اچ میرا لشکر پوری وادی بھری ہوئی تے میرے دل اچ خیال آیا میں کہ یا اللہ کاش میں احد اچ ہوندا اے میں سارا لشکر مرا دیندہ خود بھی مر جاندہ پر تیرے نبی دے دندہ دا نقصان نہ ہوڑ دیندہ تیرے نبی دے چچا حضرت امیر حمزہ دے کلیجے دے ٹکڑے نہ ہوڑ دیندہ یعنی نے بس جڑا میرے دل چو خیال آیا نا میرے رب نے فرمایا تو میرے حبیب واسطے خیال کیتا جا تینوں میں اس خیال دی وجہ تو معاف کر دیتا بابا جی فرماندے سن اس پاک بارگاہ واسطے تے قربانی دا خیال آئے مالکوں دے تے اجر دے دیندے نے تے کوئی ہاتھ کڑی پا لوے
कोई हुजूर दे नाम ते सोटियां खा लवे, कोई हुजूर दे नाम ते जेलां चला जाए, हुजूर दे नाम ते कोई दहशतगर्दी दा इल्जाम ले लवे। हालांकि दहशतगर्द असी नहीं, दहशतगर्द हुक्मरान इन्हां दे जनाब आला ओ मगरबी आका ते इन्हां दे चमचे कड़छे जेड़े चादर और चार दीवारी दे तकद्दुस पामाल कर दे, ओ दहशतगर्द। हुजूर दे गुलाम दहशतगर्द नहीं। जिंदा दिल करता है वो ही आके जनाब टीवी ते बक बक शुरू कर देगा। ये मजहबी इंतहा पसंदी की वजह से हम पीछे रह गए, ऐसा हो गया वैसा हो गया, इसी को कम। मैं गारंटी नाल गल कर रहा हुजूर दी मिलाद दी महफिल है कि इस पाकिस्तान नू जितना सियासी इंतहा पसंदी ने नुकसान दिता है, मजहबी इंतहा पसंदी ने नुकसान नहीं दिता। किसी नू शक है मेरे नाल डिबेट कर ले, मेरे नाल गल कर ले। हुण दी गल नहीं हो रही। असी छोटे सां ते असी देखिया ऐ 90 दी दहाई गालिबन मियाँ बिरादरान आए जी, इन्होंने कड्डी पीली टैक्सी, एक स्कीम सी कि भाई ये अपने वोट बैंक बढ़ाने वास्ते, शायद अजे भी चलदियां हुण पुरानियां गड्डियां, ते गड्डियां मंगवा लईयां लखां दी तादाद च। बंदरगाहां ते सरकारी इदारियां दे अंदर बड़ी जगह दे उत्ते लखां दी तादाद गड्डियां पहुंचियां। हुकूमत का तख्ता उल्टिया गया, बेनज़ीर साहब आ गई। वो गड्डियां उन्होंने कहा जी स्टॉप कर दो, असी हुण इत्थे आके इन्हां दे मनसूबे चलाते रहेंगे। बंदा पूछे भी जेडे पैसे भरे ने वो नवाज शरीफ के प्यो दे ते नहीं सन, वो तो इस गरीब कौम दे सन, वो मियाँ शरीफ साहब दे ते नहीं सन ना जी, इस गरीब कौम के टैक्सां का पैसा सी। उत्थे खड़ियां खड़ियां गड्डियां गल गईयां, लोगों को नहीं मिलियां, ना ही नीलाम करके वो कौमी खजाने जमा हुई। फिर बेनज़ीर साहबा का दौर आया, उन्हें बेलारूस ट्रैक्टर मंगवाए, रूसी ट्रैक्टर की शक्ल का एक ट्रैक्टर सी, पता नहीं वो भी तुसी देखिया कि नहीं। तो वो फिर लखां की तादाद च आए, फिर उनकी हुकूमत गई तो फिर मियाँ साहब आ गए, वो भी उवें खड़े खड़े गल गए तो गरीबां तक ना पहुँचे। मैनू तुसी दसो ये अरबां का नुकसान ये मौलवियां ने किया कि इन्हां सियासियां ने किया? इस तो भी थोड़े जे अगे आ जाओ, लेटेस्ट आ जाओ, थोड़ा जिहा जदीद वर्जन, लेटेस्ट वर्जन तुहानू सियासी दसीए कि ए कितने इंतहा पसंद ने कि पाकिस्तान ते रहा पाकिस्तान, जेड़े यूरोप की गल करते हैं कि वहाँ बड़ा रख रखाव है, वहाँ बड़ा कानून की पाबंदी है, एक दूसरे के अदब एहतराम की बातें करते हैं, एक दूजे के घरों के अगे बैठ के चोर चोर ते गंदियां गालां ये करते हैं कि असी कढ़ने जाके एक दूजे नू कि नूह नालियां दे घर दे सामने बल्ले वाले बैठे ने, कोई बल्ले वाला हाथे चढ़ गया तो उन्होंने आखणगे चोर चोर घड़ी चोर, वो अगर गुजरे तो उन्होंने आखणगे चोर चोर तो मियाँ साहबान चोर। मैनू तुसी दसो इतने मुतशद्दिद शिद्दत पसंद इंतहा पसंद इतने एक्सट्रीमिस्ट लोग ये भी साडे नाल गल कर सकते हैं। पंजाबी कहते हैं छज ते बोले छाननी क्यों बोले। तुहाडे कोल है सही को बोलण वास्ते कोई गल, तुसी सानू कहंदे हो कि भाई ये इंतहा पसंद है। मैनू दसो तो सही कदी ए मस्जिदां दे अंदर पिंडां च मस्जिदां होंदियां ने, सारे मकाते बेफिक्र दियां होंदियां ने, कदी तुसी देखिया है कि बरेलवियां दे मुहल्ले दे विच दियोबंदी गुजरे तो जनाब बच्चे इकट्ठे हो जान, मुंडे इकट्ठे हो, ओए दियोबंदी दियोबंदी दियोबंदी, या फिर बरेलवी उधर जा रहा हो तो जनाब दियोबंदी इकट्ठे हो के आखे नो बरेलवी बरेलवी बरेलवी, वाबी कोई लंघे तो आखे ओए वाबी वाबी वाबी। असी तो इंज नहीं किया, रख रखाओ नाल मसाजिद चल रही ने, इंतजाम चल रहा है, तो तुसी सानू सिखाओगे, तुसी सानू आके दसोगे कि भाई ए केड़ा अच्छा एक काम साडे नाल ए कर रहे ने। वो कहंदे ने बादशाह दा ना कोई कुदरती तौर दे उत्ते कोई नक का नुकसान हो गया, उन्हें नक कटिया होया सी या कोई ऐसा मसला, रियासत जो ने कानून बना दिता हुण जेड़ा भी बंदा आए ना उन्हें नक वड़ दिओ। वो सारे आहिस्ता आहिस्ता वो आदत पै गई, वो जमदे बाल दी नक ला देंदे सन। वो बाहर तो कोई तुहाडे साडे रंगा नक वाला आवड़िया ते नक वाला जूं बेचारा बस्ती च आया, हुण कानून ते उन्होंने भुल गया पिछला, तो हुण सारे नक कप्पे उहदे पिछे आके कहंदे ने ओए नक्कू आ गया, ओए नक्कू आ गया। ए साडे मगर ओ लगे हुए ने कि नक अपना कोई नहीं, साडे मगर नक्कू नक्कू कह के लग गए। वो तुसी बोलण जोगे हैगे हो, तुहाडे कोल कोई है गल, कोई इखलाकियात है बोलण वास्ते, तुसी सानू इखलाकियात सिखांदे हो। इखलाक सानू मदीने दे सुल्तान ने सिखाए ने, इखलाक सानू उन्हें सिखाए ने जिन्हें हातिम दी धी दे सिर दे उत्ते अपनी पाक चादर दिती है। इखलाक सानू उन्हें सिखाए ने जदों अदी बिन हातिम हजूर को लाया है परखण वास्ते कि ये सच्चा नबी है कि नहीं है, तो कहंदे ने कि मैं जिस टाइम देखिया मेरे करीम आका
ملے تو فرماندے نے مینوں انہوں نے اپنی چادر بچھا دیتی کہندے نے بیٹھ جاؤ تو میں کہا بادشاہ ہوندا تے بادشاہ انج نہیں کردے ہوندے اے بادشاہ نہیں اے اللہ دا خاص بندہ ہے تے فرماندے نے تھوڑا جا میں اگے ٹریا تے اگے ایک مائی ذہنی عارضہ سی کملی جھلی مائی انہوں نے آ کے حضور نے کہا جی میں تواڈے نال خاص گل کرنی ہے حضور نے فرمایا دسو ماں جی انہوں نے کہا جی انہاں دے سامنے نہیں تھوڑے پاسے ہائے عدی بن حاتم بھی مولا علی بھی کھڑے ہوتے ہیں انہوں نے کہا جی وہ پاسے لے کے کھڑیاں ہو گئی ہیں دھوپ دے اندر ہن جا کے مائی صاحبہ پوچھ رہی ہے کہ اے گل ہے اے سوال پوچھ رہی ہے گلاں کر رہی ہے اے گل ہے اے گل ہے اے گل ہے ہن تانوں پتہ ہے مائی بھی جھلی ہوئے کملی ہوئے دیوانی ہوئے گلاں کر رہی ہوئے تو صحابہ کہندے نے حضور انج توجہ نال گل سن رہے نے جویں بندہ کسے دی قیمتی گل سندا ہے دیکھن والے صحابہ تھک گئے حضور انج ہی سن دے رہے توجہ دے نال تے عدی بن حاتم کہندے نے میرے اندر گواہی دیتی اے جھوٹا ہو ہی نہیں سکدا ایڈے سونے اخلاق او بھائی اے اخلاق سانو ساڈے آقا مولا نے دیتے نے اے سانو تواڈے تو سکھن دی لوڑ نہیں ہے تے میرے کریم آقا دے اخلاق سکھی ہوئی قوم قرآن پڑھن والے قرآن سکھن والے قولوا للناس حسنا دی تشریحات سمجھن والے انہاں نو تسی سمجھاؤ گے کہ اخلاقیات کی نے تواڈے اخلاقیات دا تے اے عالم ہے کہ اقلیتاں دی دیوار نو کوئی ناخن لگ جائے اون دے اوتے چیخ دے آ جان گے اوہ اقلیتوں کو نقصان ہو گیا یہ ہماری ریاست غیر محفوظ ہو گئی اور بڑے بڑے بک بک کرن گے کہ پاکستان زندہ باد کا وقت نہیں ہے پاکستان سے زندہ بھاگ کا ٹائم آ گیا ہے اے بک بک تسی کیتی ہے کہ مولویاں کیتی ہے اے بک بک ٹی وی والیاں کیتی ہے کہ جناب اعلی نا حضور دے غلاماں نے اے گل کیتی ہے اے ساریاں گلاں کرن والے سانو دسن گے کہ حب الوطنی کی ہے ساڈے بابا جی اسی آکھیا حضرت جی سیکیورٹی گارڈ رکھ لئیے فرمایا نہیں جلیا پہلے تے مولا علی والا جملہ میرے سامنے ہے جدو مولا علی نو کیا جی گارڈ رکھ لو آپ نے فرمایا دسو اے محافظ تے گارڈ زمین والے تو بچاون گے کہ آسمان والے تو بچاون گے انہوں نے کہا جی یہ تے زمین والے تو فرمایا پھر قضا دے فیصلے تے اتوں آندے نے تے فرمایا پہلا جواب تے یہ ہے دوسرا جواب یہ ہے میں عالم کفر نو منہ توڑ جواب دینا چاہنا جڑے کہندے نے پاکستان ایک غیر محفوظ ریاست ہے فرمایا میں انہاں نو دسنا چاہنا کہ میں جن دی حکومت بھی مخالف ادارے بھی مخالف اپوزیشن بھی مخالف باقی بھی بڑے مخالف اپنے بھی مخالف پرائے بھی مخالف ایک جی الائی تے بغیر سیکیورٹی گارڈ دے پورا ملک گھومنا میرے پاکستان تو زیادہ پر امن ملک کوئی ہے ہی نہیں یارا اسی اس حد تک اپنے وڈیاں نو قربانیاں دیندیاں دیکھیا تسی سانو آ کے گلاں کر دیو تے پھر جو کچھ ہو رہا ہے انگلاں تواڈے تے ایویں نہیں اٹھ رہیاں تسی اندے ذمہ دار ہو مینوں تسی دسو 1700 ارب دفاع دے نام دے تے قوم دیندی ہے غریب قوم جن دے پیراں چ پان دیاں جتیاں بھی نویاں نہ ہون عید تے بھی نویں کپڑے اکثریت نہ سلوا سکدی ہوئے 1700 ارب دفاع واسطے رکھے بارڈراں تے جنگ چلدی کوئی نہیں پئی تسی کہندے ہو بارڈر سیف نے پھر دشمن آیا کتھوں ہے پھر میلاد دے جلوس 100 بندیاں نو شہید کرن والا آیا کتھوں ہے پھر تسی دسو کہ ہنگو دی مسجد دھماکہ کرن والا آیا کتھوں ہے پھر تسی کہندے ہو ساڈے کول جدید ٹیکنالوجی کالا تسی ٹیپ کر دے ہو واٹس ایپ تسی ٹیپ کر دے ہو ایک ایک چیز تواڈے کول موجود ہے پھر اتنا دس دے ہو کہ اے سیاسی لوگاں دی ریکارڈنگ تے انہاں دی ریکی تے انہاں دی جاسوسی تو اگر فرصت ملے تے کوئی ملک دشمناں دا بھی ذرا پتہ کر لو مہربانی فرماؤ کوئی شفقت فرما دیو لڑائی دی گل پیسے دیتے سن کشمیر واسطے لڑن واسطے قوم دفاع واسطے پیسے دیندی ہے اپنے ملک دیاں سرحداں مضبوط کرن واسطے تے کشمیر ساڈی شہر اگ ہے کہ نہیں ہولی ہولی بولو ہے تے شہر اگ وڈی جائے تے ایک سنگل گولی بھی نہ چلے ایک جھرجری بھی نہ آئے خان صاحب سانو 4-5 جمعے دھوپے سکاندے رہنے آدھا گھنٹہ کہ آدھا گھنٹہ دھوپے کھڑے ہونے تے پھر جناب اس وقت دے میرے سپاہ کہندے نے ساڑھے ٹینکاں تیل کوئی نہیں تیل اصل گل تیل دی نہیں ہے تیل دے بغیر بھی قوم لڑ پینا سی اصل جناب اچ حوصلہ چاہیے دے لڑن دا اقبال کہندا ہے میں نے اے میر سپاہ تیری سپاہ دیکھی ہے میں نے اے میر سپاہ تیری سپاہ دیکھی ہے
قل ہو اللہ کی شمشیر سے خالی ہے نعام، قل ہو اللہ کی شمشیر سے خالی ہے نعام۔ اور سرکاری مولویاں واسطے اقبال کہندا ہے قوم کیا چیز ہے، قوموں کی امامت کیا ہے، اس کو کیا سمجھے یہ بیچارہ 2 رکعت کا امام۔ اے کہنا کہ سیاسی گل کی تے مسیح تو چھٹی ہو جائے گی، او جھلیا گل کر حضور دا دین دی، میرے نبی دا دین حکومتاں والا دین ہے۔ میرے نبی نے خود حکومت کی تھی، حضرت ابو بکر نے خود سیاست و حکومت کی تھی، فاروق اعظم، عثمان غنی، مولا علی، مولا حسن خود سیاست بھی کی تھی، حکومت بھی کی تھی کہ نہیں کی تھی؟ تے جس ویلے سیاست تے حکومت تے ریاست دی باغ ڈور یزید دے ہاتھے چاہ گئی، ان دی سیاست تے حکومت دے خلاف تے ریاستی جبر دے خلاف حسین میدان وچ آئے کہ نہیں آئے؟ ہولی ہولی بولو، آئے۔ تے پھر اسی سارے مولا حسین دے نوکر ہاں، حق بندا ہے کہ نہیں بندا کہ وقت دے یزید نو ٹکر دئیے؟ پھر یزید لاوے تڑیاں، اس دور دا ہوئے یا اس دور دا ہوئے، اے جتنی بھی ہیں نا جی، ابن اسیر تو لے کے تبری تک اٹھا کے دیکھو، جیڑا ابن زیاد نے خطبہ دیتا سی نا، تڑی لائی سی کوفے والے نو، علامہ ثاقب صاحب کو لا کے انہاں دی لائبریری چیک کر لینا، اون دیاں شرطاں تے 4 شیڈول دیاں شرطاں ملدیاں جلدیاں بالکل۔ انہیں کہ جی جیڑا حکومت دا مخالف تواڈے وچوں، تواڈے دوستاں رشتہ داراں وچوں اگر ہویا تے تسی سانو نہ دسیا تے اسی تواڈیاں جائیداداں کھولاں گے، تانوں ماراں گے، کٹاں گے، سانو دسے بغیر تسی ادھر ادھر ہوئے تے اے کر دیاں گے۔ 4 شیڈول وچ یہی کچھ ہوندا ہے کہ نہیں ہوندا؟ ہوندا ہے۔ ہاں جی اچھا، اے سارا کچھ کرن دے باوجود دسو نام یزیدیت دا زندہ ہے کہ حسینیت دا زندہ ہے؟ آج بھی دنیا آکھن تے مجبور ہے، یا حسین بن علی تیرا زمانہ یاد ہے، یا حسین بن علی تیرا زمانہ